نبی کریم علیہ السلام سنیا تے شہزادی تے گھروں رومن دی آواز آ رہی، امام حسین پاک روندے پہ، اور تو انہوں پتہ ہے بعض اوقات عورتیں کوئی کام کر رہی ہو نہ تو آتی ہیں چلو کپڑا نچوڑ کے پا لواں، چلو اے کام کر لواں، پھر بچے نو چپ کرینی ہیں، پھر اے کام کر دیاں وہ تھوڑی دیر کر دیں دیاں۔ ہن شہزادے امام حسین پاک روندے پہ، نبی کریم علیہ السلام اپنی لاڈلی شہزادی لخت جگر نور نظر دے گھر آئے، سیدہ فاطمہ زہرا دے تے کیا فرمایا؟ علم تعلمی انا بکاءہ یؤذیننی، فاطمہ تینوں پتہ نہیں حسین دا رومنا مینوں ایذا دیندا، حسین دے رومن نال میرا دل دکھی ہوندا، حسین روے تے میں غمگین ہونا، کیا تانوں اس گل دا پتہ نہیں؟ جدو میرا شہزادے دے نال اے معاملہ ہوئے اس طرح تے جلدی چپ کرایا کرو، اے دیر نہ کیتا کرو۔ کتنا پیار ہے، کتنی محبت ہے نبی کریم علیہ السلام۔ پیارے بزرگ اور بھائیوں، گزارشات سمیٹن دی طرف آنا، آج علمیہ اے وے کہ اہل بیت کرام دی محبت دا نعرہ لا کے، پیار دا نعرہ لا کے لوگ اہل بیت کرام دے نال عداوت کر رہے ہیں، دشمنی کر رہے ہیں، اور شان اہل بیت دے عنوان نال توہین اہل بیت کر رہے ہیں۔ عنوان شان اہل بیت دا، عنوان مقام اہل بیت دا، ناموس اہل بیت دا، اور کر رہے ہیں توہین اہل بیت۔ عجیب عجیب گلاں کی دیا جاندی ہیں، اور عنوان قائم کیتا جاندہ ہے کیڑا؟ شان اہل بیت۔ اے گل ذہن وچ رکھنا، امام اہل سنت اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فتاوی رضویہ جلد 24 صفحہ نمبر 504 تو لے کے 505 تے ساری تفصیلات ذکر فرما دیتیاں کہ کوئی رون روان دی نیت نال شہادت نامہ پڑھے، چاہے صحیح روایت نال پڑھے، تو اے بھی کبھی حرکت ہے اور اے بھی جائز کوئی نہیں۔ سنتے پہ ہو کہ کوئی نہ؟ امام اہل سنت اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ فتاوی رضویہ جلد 24 صفحہ نمبر 504 تو لے کے 505 تے اے بات فرما دے کہ اے شہادت نامہ رون روان دی نیت نال پڑھنا، چاہے صحیح روایت ہی بیان کیتی جاویں، پھر بھی کبھی حرکت، پھر بھی جائز کوئی نہیں، کیونکہ شریعت دا مزاج کیا ہے؟ روندے نو چپ کراونا، اے شریعت دا مزاج، چپ بیٹھے نو روانا اے شریعت دا مزاج نہیں۔ بس تسی توجہ میرے آل رکھسو، انشاءاللہ جلدی میں تواڈی جان چھوڑ رہا، ادھر توجہ میرے آل رکھسو، انشاءاللہ جو قسمت رزق ہے وہ آنے ہی آنا ہے، کدھر ہی نہیں جانا، تسی توجہ میرے آل رکھنی۔ امام اہل سنت کی فرما رہے ہیں کہ رون روان دی نیت نال شہادت نامہ پڑھنا، چاہے صحیح روایت نال ہوئے، اے بھی کبھی حرکت ہے، اے بھی جائز کوئی نہیں، کیونکہ دین شریعت مزاج ہے روندے نو چپ کرانا، نہ کہ چپ بیٹھے نو روانا۔ تے اگو فرما دیں اگر کوئی موضوع من گھڑا تے روایت پڑھے جس دی سند حوالہ کوئی نہ ہوئے، ایسی روایت پڑھے نا کوئی بھی واج خطیب تے مجمع وچ جتنے افراد موجود ہو سن، اتنی دفعہ موضوع من گھڑا تے غلط روایت پڑھے دا گناہ وبال واج دے خطیب نو مل سی۔ اے توجہ ضرور فرمانا، امام اہل سنت کی فرما رہے ہیں کہ کوئی واج خطیب اگر موضوع من گھڑا تے روایت پڑھ دے نا تو مجمع میں جتنے حاضرین ہیں، جتنے سامعین ہیں، اتنی مرتبہ موضوع من گھڑا تے روایت پڑھے دا گناہ وبال اس واحد خطیب دے سر تے آونا۔ 10,000 بندہ نا مجمع 10,000 تو واحد خطیب نے ایک موضوع روایت پڑھی، من گھڑا تے روایت پڑھی، ایک غلط روایت پڑھی نا تو او 10,000 دفعہ موضوع من گھڑا تے روایت پڑھے دا وبال گناہ واحد خطیب تے آنا، تو مجمع میں جو ہر ایک نو برابر او دا گناہ ملنا ہے، سارے افراد نو۔ اور جنہا بانی محفل کران والا امام اہل سنت فرمان دیں کہ اے واحد خطیب تے سامعین تے حاضرین اے سارے دا مجموعی طور تے وبال گناہ اے اس بانی محفل نو ملنا ہے تے اس جڑا محفل کران والا ہے انہوں ملنا ہے۔ جی انشاءاللہ کی عرض کر رہے ہیں کہ جیڑا بانی محفل ہے نا، جیڑا موضوع من گھڑا تے روایت پڑھ سی اور جیڑا سن سی جتنا انہوں نے وبال گناہ ملے، بانی محفل نو مجموعی طور تے او دا گناہ ملنا ہے، وبال او دا سر دے باہر ہے۔ ہن ہوندا کیے آج ایسے مبارکہ دا دے لینے خان صاحب، چودھری صاحب، ملک صاحب مبارک ہوئے، 200 دیکھ بھی تھوڑ گئی ہے، 500 بھی تھوڑ گئی ہے، بڑا مجمع بڑی کامیاب محفل ہوئی ہے، لیکن اے نہیں ویکھیا سوچیا جاندہ وچ بیان کیا ہویا ہے۔ جو کچھ بیان ہویا ہے وہ ساڑھے نجات دا سبب بن سی، جو کچھ بیان ہویا ہے ساڑھے چھٹکارے دے خلاصے دا سبب بن سی، کدھر اینے نہ ہو جاوے کہ جو کچھ اس وچ بیان کیتا گیا اسے وجہ تو کل ساڑھے دے پکڑ آ جاوے، گرفت ہو جاوے، مواخذہ ہو جاوے، بڑا نازک معاملہ ہے۔ انہوں توجہ دھیان نال سن کے اس تے عمل بھی کرنا ہے۔
آج ایسا محفلہ کرا کہ اپنے آلو محب آل بیت بنے ودی ہوئی اپنے آلو عاشق آل بیت بنے ودی ہوئی تو کل آل بیت ساڑھے کو چہرہ بھی پھیر لویں آل بیت منہ بھی پھیر لویں اس نے منہ بھی نہ لاویں تو اس گل کا کوئی فائدہ ہے وے اس گل نو سمجھو امام اہل سنت اپنے طرف فرماندے ہیں پھر بھی حجت آئی آپ نال امام غزالی دا حوالہ بھی دے رہے امام اہل سنت اشاہ احمد رضا خانوری امام غزالی دا حوالہ بھی نال دے رہے اے گل پھر سنو کہ اے جڑے موضوع من گھڑا تے روایت پڑھن والا واحد خطیب مجمع وچ جتنے بندے جتنے افراد اتنی دفعہ او موضوع من گھڑا تے روایت پڑھے دا وبال گناہ واحد خطیب دے سر تے پھر مجمع وچ ہر بندے نے اتنا گناہ وبال اور جڑا محفل کران والا سنن والے دا سارے دا گناہ بانی محفل دے سر تے مڑے باہر اسی چاہ سکتے ہیں جدو نہیں چاہ سکتے تو سوچ کے بلانا ہے اے نہیں کہ وہ خطیب آوے تو مڑ مجمع چنگا لگتا ہے مڑ عوام تاں دی جتے 10,000 بندہ نہ بے شک 10 بندے ہو جاویں کم از کم محفل انج دی ہوئے کہ اہل بیت ساڑھے والوں منہ پھیرن نہیں بلکہ سانو سینے نہ لاویں تے اپنی غلامیت قبول فرماویں ہے جی دی محفل کرانی ہن آج جو کچھ بیان کیتے جا رہے نفسانیہ کہانے جنہ دے حقیقت نال تعلق ہی کوئی نہیں ایسی گلنا تو انوی سنن نو ملنی ہیں اسد مڑ جتے سنیے نال مڑ جسارت کر دیا رد کرنے ہیں گالیاں سانو نکل دیاں لیکن کوئی نہیں یہ گالیاں سانو قبول ہیں سانو گالیاں کاٹ لویں پر آل بیت دی توہین نہ کرے سانو گالیاں قبول ہیں اور کی بیان کیتا جاندہ ہے او جی امام حسین پاک گھوڑے دے سوارن ایڑی مار دیں گھوڑے نو چلین دیں گھوڑا ٹردہ کوئی نہیں چلدہ کوئی نہیں امام حیران بھی بڑا فرما بردار گھوڑا ہی تے آج باغی بنیا کھایا ٹردہ نہیں پیا اے نو کی ہویا اور روئی جا رہا ٹردہ ہی نہیں پیا او جو غور نال تھلو تکیا تو سیدہ سکینہ جی گھوڑے دے پیر نہ پی بیٹھیاں تو او گھوڑے نو ٹورن نان پیا دے دی استغفر اللہ بولو استغفر اللہ بولو سارے اے میرے ذمہ نہ لوے میں دا رد کر رہا اے دا کوئی حوالہ نہیں کوئی سند کوئی نہیں بے اصل ہے لیکن اکثر سٹیجہ دے بیان ہو رہی او جی سیدہ سکینہ گھوڑے دے پیر نہ پی بیٹھیاں امام علی مقام ایڑی مرے دیں ٹورے دیں او ٹردہ نہیں اے جی شان بیان ہو رہی ہون کوئی ساڑھے دے غریب مسکین آکے بھی اے دا حوالہ کوئی نہیں سند کوئی نہیں اے ایوے من گھڑاتے موضوع ہے اے بالکل بیان نہیں ہونی چاہی دی تو ساڑھے دے فٹ فتوہ لا دیں دیں اے آل بیت دا گستاخ ہے اے آل بیت دا بے ادب ہے انو آل بیت دی شان حضم ہی نہیں ہونی اے آل بیت دی شان سون ہی نہیں سکتا اندازہ لاؤنا جادو وہ جو سر چڑھ کے بولے بجڑے سیدہ سکینہ کو لو گھوڑیاں دے پیر نہ پاوے او آل بیت دا دیوانہ جڑا سیدہ سکینہ کو لو امام حسین دی شہزادی کو گھوڑیاں دے پیر نہ پاوے او عاشق آل بیت او آل بیت دا پروانہ مستانہ دیوانہ تے جڑا غریب مسکین آکھے کہ نا او سیدہ اونجی گھوڑے دے کاننے جو ناپ کے چاہ کرنا اینج کرنا ہی تے اینج نو کرنا گھوڑے دی مجال ہی نہیں خلاف ورزی کر پیر نہ پڑھ دی کیڑی لوڑے سیدہ انجے گھوڑے دا کان ناپ جا کے اینج کرنا ہی تے اینج نہیں کرنا گھوڑے دی مجال ہے نا فرمانی کرے قبلہ او دی مجال ہے تو انہوں حیاء نہیں آندی سیدہ تے امام حسین پاک دی شہزادی کو گھوڑے دے پیر نہ پائی بیٹھے یہ تو عاشق بنے بیٹھے تے جیڑا آکے کوئی حوالہ کوئی سند کوئی دلیل او دوتے فتوے لاوے گستاخ ہے انو آل بیت دی شان حضم نہیں ہوندی ہاں ایو جی سانو حضم نہیں ہوندی جیڑی توہین آل بیت یہ تے توہین آل بیت بڑے بڑے بکواس کیتے جانے او کئی ساڑھے سامنے بیان کرنے لگے نا سیدھا مٹوک دینے او ایک بیان کرنے لگا او جی سیدنا امام حسین پاک اپنے بھتیجے قاسم نو فرمایا قاسم بیٹا جاؤ نا بیرو پتہ کرو کون آیا او پتہ کیتا کہ جی کون آیا دے آگے دسے جی کو برکہ پوش خاتون ہے تو او آنسوہ دے نال ترکا کر رہی ہے کربلا دے میدان ہے دے نال جھاڑو لا رہی اچھا کہیں کہتے ہیں جھاڑو لا رہی ہے دے کہیں کہتے ہیں اپنے اس برکے دے نال صفائی کر رہی ہے ہون امام حسین پاک پوچھے بطری قاسم کو پتہ ہی او مائی کون ہے نہیں چاچو جی میں تے نہیں پتہ او میری امی حضور سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا ہے استغفر اللہ بولو سارا ایک کوئی میں اپنے طرف بیان نہیں کر رہے رد کر رہے ہیں بیدہ کوئی مستند حوالہ کوئی نہیں سند کوئی نہیں اچھا ایک کتابت کوئی گل آ بھی بن جائے تو لکھنا لا تیرے میرے جو ہوئے تو امور کو دلیل بڑھ وین دی جیڑی سے پرنٹ ہو کے آونے چھاپ کے لکھنا لا میرے تیرے جے ہوئے تو اسے اوڑ پٹانگ لکھ دے بھی پرنٹ ہو ونجے چھاپ ونجے تو قرآن بڑھ وین دی حدیث بڑھ وین دی سچی گال ہے کہ اے سیاستہ ویج خود بخاری شریف کتنی حدیثیں موجود ہیں جڑے اگلے دن موضوع ہیں اے حدیث ہے ہی نہیں
سیاست میں کتنی حدیث ہیں جتے اتنی چھان پھٹک ہوندی ہے، اتنی احتیاط ہوندی ہے، اتھوں اگلے کاٹ لیندے بھی نہیں یہ حدیث صحیح نہیں، تو چے جائے کہ تاریخی کتابوں ہوئے مستند کتابیں ہی کوئی نہ ہوئے، تو اتھے کوئی ایویں لکھ دے وے تو مڑو والے بیدی توہین کریں، اور انہاں نو حیا نہیں آندی بھی او جڑی مائیاں پاکا کربلا دے میدان موجود ہیں انہاں دا ذکر کر کر کے تے ہون تینو ویلا نہیں ڈہیں دیا، ہون پیسے دی برسات نہیں ہوندی، ہون تو ایڈی جسارہ تے جرت کیتی بیٹھا ہے، او جڑی سیدہ تو نساء اہل الجنہ ہے، جڑی جنتی عورتہ دی سردار نے، او سیدہ پاک نو اتھوں کٹ کے تو ہون تو اتھے کربلا دے میدان دے لے آگے وکھیننا ہے، تینو حیا نہیں آندی، تو سن دے کوئی نہیں بیٹھے بھی ایک گلہ سمجھو بھی اے تواڈے سامنے آل بیدی توہین ہو رہی ہے، تواڈے سامنے بے ادبی ہو رہی ہے، تسی اتے نور نچھاور کر رہے ہو، داد دے رہے ہو، ویلا دے رہے ہو، تواڈا ایمان کتھے کھلوتا ہے؟ ایسا تو کوشش کر رہے ہیں تواڈا ایمان بچاون دی، توانو چنگے لگی ہے یا نہ لگی ہے، لیکن کوشش کر رہے ہیں کہ ایمان بچاؤ، اے کوئی شان آل بیت ہے، توہین آل بیت ہے، کتھے لکھے ہے کہ سیدہ زہرا پاک او جڑی جنتی عورتہ دی سردار ہیں تے جنت دی ہواواں لے رہے ہیں، تو انہاں نو اتھوں کاٹ کے تے کربلا دے میدان دے لیا وکھنا او جی آنسو نال ترکا کر رہی ہیں تے اپنے او جڑا حجاب ہے نا برقع جی او دے نال جھاڑو لا رہی، گلاں سنو انہاں دی بالکل ایسے موضوع من کر نہیں سننیاں، کو بیان کرے تو دے سیرے دے ڈانگ نہ مار، انہوں گالا نہ کاٹ، ہاتھ جوڑ کے اتنا تاکو اللہ دا نا ہوئے، او ایسی تانو بلایا شان آل بیت بیان کرن واسطے، آل بیدی توہین نہ کر اسا نہ سوڑ سکتے، اے دنالو چوری کر لا، ڈاکہ مار لا، بینک لوٹ لا، او کاروبار چنگئی، اے کاروبار نہ بنا بھی آل بیدی توہین کرنے تو پیسے لویں، اے غلط کاروبار ہے، اے دنالو چور ڈکیٹ بانوا او کا موڑی وارے چاہیے، ہاں آکھو یہ لوگن، اے دین سارے دا ساج ہے، اے مولوی ٹھیکیدار کوئی نہیں، اپنے دین دے وارث بنو، بالکل انہاں چیزاں دا رد کرو، او تے منڈی شاہ جی 19-10 مرہم جو بیان ہوئے، وہ بیچارے روندے روندے میرے سامنے آئے، وہی نیٹ تے مولوی سنیا سادھ تے بیٹھے، پر گنن ہاتھ لینے آئے، وہ کی بیان کر دے رہے، انہوں میں ساری سناوا رات گزر ونجے وہ خرافات نہ ختم ہوئے، تو سے پہلے نکو نک ہوئے بیٹھے ہو، انہیں نا ہوئے بیٹھے ہو نا، آدھے بنا ہوئے بیٹھے، بیان ایک کی کردہ جاندہ جی، او جی سیدنا قاسم امام حسین پاک دے شہزادے، بتیجے امام حسین پاک دے صاحبزادے امام حسن مجتبی، او شہید ہوئے، اس وجہ کوئی شک نہیں، شہید تو ہوئے نا، ہون او مولی دیڑا ہے نا، اس اگو موڑ اس نو افسانوی رنگ بھی تا دینا ہے، ڈرامہ بناونا ہے، کہانی تو بناونی ہے نا، او جڑے شہید ہوئے نا، ہون انہوں کیویں کر کے لے گیا، او جی امام حسن دے صاحبزادے حضرت قاسم نو شہید کیتا گیا، اگو انہوں آدھا انہوں دے ٹکڑے ٹکڑے کیتے گئے، انہوں دے قیمہ بنایا گیا، او وید یزیدیاں دی بوٹیاں شامل ہو گئیاں، او ہن گڑڑی بھر کے بن کے لے تا آئے امام حسین گڑڑی بنا کے، او ہن وید یزیدیاں دی بوٹیاں پتہ نہیں پہ لگدا کہ میرے بتیجے قاسم دیاں کیڑیاں بوٹیاں تے یزیدیاں دی کیڑیاں، ہن کے کراں، او مڑ غیب جو آواز آئی کہ ایک کان نال گوشت لا، جتو ذکر دی آواز آوے تے اے تواڈے شہزادے قاسم دیاں تے جنہیں جو ذکر دی آواز نہ آوے اے یزیدیاں دیاں، استغفر اللہ بول، ہون انہاں دا ظلم تے زیادتی ویکھو بھی حضرت قاسم شہید ہوئے، اتھو تے روایت ہے، ہون او شہید کیتا ابن زیاد شمر اس کمپنی نے شہید کیتا، انہاں ظلم کیتا، پر اے جیڑے تواڈے سامنے شان آل بیت بیان کرنے والے تے وڈے عاشق آل بیت، انہاں کے کیتا بھی انہاں صرف شہید کیتا تے انہاں کو قیمہ وچ بڑھایا تے بوٹیاں وچ بڑھایا، ہن اے عاشق آل بیت نہیں، یہ گستاخ آل بیت، تو سن دے کوئی نہیں، انہاں چیزاں نو نوٹ کرو، اے تواڈے سامنے بیان ہووے تے او چپ کر کے بیٹھے نہ رہو، مسئلہ ایمان دا ہے، اس واسطے نشاندہی کر رہے ہیں، ورنہ ساڑھا دل گردہ برداشت نہیں کر دے گلہ برداشت، اے سنانا یا سننا، اے تواڈے سامنے کھولنیاں پوندیاں بھی اے کوئی دین نہیں، کوئی شریعت نہیں، کوئی شان آل بیت نہیں، نہ ایدہ کوئی حوالہ نہ کوئی سند، اور میں پھر کہہ رہا کسے کتاب آ بھی جاوے نا تے لکھنا اللہ تیرے میرے جے ہوئے تے ہر غلط گل پرنٹ ہو ونجے تو ٹھیک ہو ویندی، او کوئی آکھے جی میرے کول کتاب ہے، انہوں آکھ تیرے نانے دی کتاب اسی نہ من دے، یہ جڑے تیرے نانے دی کتاب ہے نا اسی نہ من دے، اسا او کتابہ ویکھنی ہیں جڑی مستند کتاب ہے، ایک اللہ ذہن اج رکھنی ہے، اتھو تھی لوگ جسارہ جرت کاروائیں دیں اللہ معاف کرے، اللہ معاف کرے، اور ایک گلہ زبان تے لیاون واسے دل تے نہیں کردہ، پر مجبوری ہے کہ او بدبخت خطیب کیوں ٹی وی تے ہی آندہ ہے جی، او میں چلو وقت رہتا ہے تو اندر سے سوڑ مجمع جسدی نہ ناراض ہو وینا جو دا نا چل لما کیوں ٹی وی تے ہی آندہ ہے سونا،
وہ بکواس پہ کرتا ہے، اللہ معاف کرے، کہ سیدہ دا نام لے کے بھی انہوں نے ننگ دڑنگ دے بغیر لباس تو ابن زیاد دے دربار پیش کیتا ہے۔ سیدہ دا نام لے کے بکواس کر، مجمع میں جو کسے دی غیرت نہیں جاگے، وہ کی بکواس کری جا رہے ہوئے، اور تو کہ بھوگتا پہ ویلہ ڈہی رہی ہیں، پیسے دی برسات ہو رہی، اے ان شانے والے بیت ہے یا توہینے والے بیت؟ اے تو میں رونا روندا پیا نا کہ آج اسا شانے والے بیت، مقام والے بیت عنوان قائم کر کے توہینے والے بیت کیوں کر رہے ہیں؟ یاد رکھنا او ابن زیاد شمر انہا ظالمہ نے امامہ پاکہ نال ایک دفعہ ظلم کیتا تھا، اے ہر سال بار بار ظلم کر دینے، بار بار زیادتیاں کر دینے۔ اس چیز نو سمجھو، ایڈے بولے نہ بڑھو، اے مسئلہ ایمان دا ہے، ایمان دا مسئلہ ہے۔ اے اپنے کنہ دے چسکے پورے کریں دیا کہ ایمان ہی نہ گواہ بڑھ کہ سیدہ دا نام لے کے بکواس کر رہا، بغیر لباس تو پیش کیتا گیا۔ پھر ساڑھے شاگرداں دا ایک وفد دے کول پہنچ گیا، اوتے علی کمبوئے جگہ دے نا، اوتے دا پروگرام آئی تے اگلے دن اڑائی پولا، اوتے ساڑھے شاگرداں دا وفد پہنچ گیا قبلہ صاحبزادہ والا شان۔ اس خطیب نو آکے ہاں بھئی اے جڑا تو بکواس کیتا ہے سیدہ دا نام لے کے بھی بغیر لباس تو ننگ دڑنگ ابن زیادہ صاحب نے پیش کیتا گیا، اے دا حوالہ دسا کتھے لکھے ہوئے؟ وہ آدھا میں دا بیان ہی نہیں کیتا، اللہ معاف کرے، اے تو ان کسے غلط دسے، میں دا اس طرح دی گل ہی نہیں کی تھی۔ انہاں موبائل کٹے او دا ویڈیو کلپ چلا دیتا ہے، تو ہی ہے۔ اس لئے کہندہ ہے او ہو اے جوش خطابت ہے جو میرے کل بیان ہو گیا، میں نو پتہ ہی نہیں چلے۔ انداز اللہ جوش خطابت ہے تو اپنی ماں بہن بیٹی دے کپڑے نو لہندہ، انہوں ننگے دڑنگے نو وکھیندہ، تو اتھے پاکاں دے بارے بکواس کرتا ہے تو انہوں حیاء نہیں آندی۔ او تو ساڑھا ایمان بھی لے گیا، پیسے بھی لے گیا، ویلے بھی لے گیا، ساڑھے کل کے بچے ہاں دین بھی گیا، دنیا بھی گئی۔ موڑی تھے جاگن دی ضرورت ہے کہ کوئی نہ؟ جی کوئی نہیں جاگن دی ضرورت؟ ہاں چنگے جاگی بیٹھے، اتنے جاگن دی ضرورت ہے کہ کوئی نہ؟ جاگو کس پاسے جا رہے ہیں؟ ایک اور بڑا بڑا فتنہ آج کل شروع ہو گیا۔ اے کئی واج خطیب اے ویلہ لین واسطے نہ کی کہندے ہیں جی ماشاءاللہ ماشاءاللہ، ایس پاسے سادات بیٹھے ہیں ایس پاسے امت بیٹھی، اے ختم نبوت ڈاکھا نہیں تو اور کی جڑے ایس پاسے سادات بیٹھے ہیں۔ اور میں وہ خطیبہ دا نال ونا آزم زاوتو سے ناراض ہو گئے، مسے ڈکی بیٹھا ہے تو آندہ وات پہ چا داک چھوڑے میں چلو تفا کرے انہا نال نہیں انہا کبڑی وینا تو آٹے وہ محبوب تے پسندیدہ خطیب ہوندے بھی اے ختم نبوت ڈاکہ ہے بڑا وڈا ظلم ہے، اے گل کرنا جی اے سادات بیٹھے ہیں اے امت بیٹھی ہے بھی اے جڑے سادات ہیں اے امت کوئی نہیں نبی پاک دی، اے جڑا تقابل کریں دیں اے سادات اے امت، اے بڑا خطرناک جملہ ہے۔ لوگ آدھے نے سادہ خیر جی ٹھیک ہو رہا ہے، غلط ہے۔ قبلہ والد گرامی حضور اشرف العلماء اللہ رحمت رب المصطفیٰ ساتھ شانی ضلع خوشاب دا علاقہ قبلہ موت اتے خطاب واسطے گیا نا، اس طرح دا خطاب کیتا، اتے ہزاران دی تعداد سادات بڑی کثیر تعداد، او بعد جاکھن لگے وہ کی ہو جا مولوی بلایا ہے جڑا سان امت بڑھا کے لگے گے قبلہ صاحب زیادہ اے جڑے کی ہو جا مولوی بلایا ہے جڑا سان امت بڑھا کے لگے، او کوئی دیڑے دے بعد قبلہ والد گرامی حضور اشرف العلماء دا اتے پھر خطاب آئی۔ آپ انہاں کو ایک سوال کیتا بھی یا تا تسی اے دعویٰ کرو اسی نبی ہیں، سارے سادات آکھو بھی اسی نبی ہیں، جے نبی ہون دا دعویٰ نہیں کر دے تو امت بڑھن واسطے تسی تیار کوئی نہیں، تسی شے کے ہو نہ نبی ہو نہ امتی ہو، تسی ہو کے اتنے طریق قسم دے ہے کوئی نہیں۔ اے ساڑھے ویج ایک طریق قسم ہوندی ہے نہ رن ہوئے نہ مرد ہوئے تے طریق قسم ہو بن طریق قسم ہے کہ کوئی نہ زن نہ مرد تے تیسری قسم ہے نہ لین دیتے لوڑ کوئی نہیں سونا تیسری قسم تے ایتھے طریق قسم کوئی نہیں کہ نہ نبی ہوئے نہ امتی ہوئے تے ویج کئی طریق قسم ہوئے بھی سارے سادات یا دعویٰ کرو سی نبی ہیں، وہ تو ہو نہیں سکتا جی کوئی کرے تو کافر بے ایمان دائرہ اسلام ہے تو خارج سوڑا لالا ایویں کہا لے کوئی نہ سوڑتا بھئی، کوئی دعویٰ کرے تو کافر بے ایمان دائرہ اسلام ہے تو خارج آکے میں نبی ہاں، جب نبی نہیں تو پھر امتی بڑھتا نہیں تو شے کے میں مولا علی و مرتضی شیر خدا راب الخلفاء کو پوچھو او امتی ہان پیارے مصطفیٰ کریم علیہ السلام دے کہ کوئی نہ، امام حسن مجتبہ امتی ہان پیارے مصطفیٰ کریم علیہ السلام دے کہ کوئی نہ، امام حسین شہید کربلا امتی ہان پیارے مصطفیٰ کریم علیہ السلام دے کہ کوئی نہ، نبی کریم علیہ السلام دی بنات اربع چاروں صحابیاں او امت ہان نبی کریم علیہ السلام دی کہ کوئی نہ، سیدہ فاطمہ زہرا امتی ہان نبی کریم علیہ السلام دی کہ کوئی نہ، اے وڈے سید آگئے جڑے امتی بڑھن واسطے تیار کوئی نہیں، اے
جملے ہی تواڈے سامنے بولیا جاوے تو روکو ٹوکو منع کرو، اے دین دا معاملہ نے، اتنے ہوشیار ہو، وہ دین دے وارث بنو، دین نو لاوارث نہ کرو۔ جیڑا بعد خطیب آکے نا اے سید بیٹھے نا اے امتی آکے مولوی صاحب ایک گال اتھائی روک کی ذرا ہے وضاحت کیتی جاوی، اے سادات نبی پاک دے امتی ہیں کہ کوئی نہ جے امت جو کڈے تے مڑ ایمان نے راندا چنگا سادات ادب کیتی کھلا ہے، ایمان نو ہی کڈی کھلوتا ہے۔ جے اگر انہوں نے نبی پاک دی امت نہ منے تے نبی پاک دے امتی ہیں تو مڑ اینے چاہنا ساری امت بیٹھیے اے وانڈ کیوں کرے نہ اے سید اے امت تو سکیڑا سن دے بیٹھے تو زدہ ایو پڑھ دے بیٹھے ہو جال تو جلال تو آئی بلان ٹال آزم کے لانا یا کتھو سدے کے لانا یا جال تو جلال تو ایو آدھے بیٹھے ہو۔ چلو گزارش شاہ سمیٹن دی طرف آ رہے ہیں۔ ضرور کرنا چاہیے، کیوں نہیں کرنا چاہیے؟ جی بیٹھو تشریف رکھو۔ اہل بیت کرام علیہ رضوان دی عظمت شان صحیح طریقے نال بیان کیتی جاوے، مستند روایتاں نال بیان کیتی جاوے، رون روان دی نیت نال بیان نہ کیتی جاوے، خود بخود کسے دے آنسو آ جاوے تے اے جرم نہیں، اے گناہ نہیں۔ جدو پیارے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم نو عرض کیتی گئی، جبریل امین نے دسیا تواڈے شہزادے نے شہید کیتا جانا ہے، پھر نبی کریم علیہ السلام دی اکھاں وچوں آنسو جاری ہوئے کہ کوئی نہ آنسو جاری ہوئے نا، اور نبی کریم علیہ السلام تکلف نہ روئن یا خود بخود آنسو جاری ہوئے۔ پھر جس لئے نبی کریم علیہ السلام دی اکھاں وچوں آنسو جاری ہوئے کول آپ دی چاچی ام فضل کھلی آئی، انہوں روایا نے انہوں تو کوئی نے روایا، اور حضرات صحابہ کرام آپ خطبہ دین دے واز کر دے انہاں نہیں نہ روئن دے، بیٹی وڈی عبادت جو ہے رونا، اپنی اکھاں وچوں آنسو جاری ہوئن باقی انہوں کیوں نہیں روئن دے۔ دوسرا پھر ہر سال 10 محرم الحرام نو نبی پاک اپنی اکھاں وچوں آنسو وہائن، یا صرف اس موقع تے جدو عرض کیتی گئی تواڈے شہزادے نو اس طرح شہید کیتا جانا ہے اس موقع تے اکھاں وچوں آنسو جاری ہوئے۔ اکھاں وچوں آنسو دا آ جانا اے بے صبری دی دلیل نہیں، اے جرم نہیں۔ اکھاں وچوں آنسو دا آ جانا، نبی کریم علیہ السلام دے صاحبزادے حضرت ابراہیم فوت ہوئے نا تو آپ دے اکھاں وچوں آنسو جاری ہوئے، کول کھڑے عبد الرحمن ابن عوف آپ دے صحابی، عرض کی یا رسول آپ رو رہے ہو، اکھاں وچوں آنسو آ رہے ہو، میں تو ہوا دے اس طرح نہ کر رہا۔ تو نبی کریم علیہ السلام فرمایا کہ اکھاں وچوں آنسو دا آ جانا اے بے صبری دی دلیل نہیں، اے دل دی نرمی دا نا ہے۔ کسے دا دل سخت ہو جاوے تو میں کیا کر رہا، اے تا دل دی نرمی دا نا ہے۔ اکھاں وچوں آنسو دا آ جانا اے بے صبری نہیں ہے، اے دل دی نرمی دا نا ہے۔ پیارے مصطفیٰ کریم علیہ السلام فرمان سنو، یار لوگاں دی کتابت بھی ہے، ساڑیاں کتابت، مہما یکن من القلب والعین فمن الرحمن عز وجل ومن الرحمہ ومہما کان من الید واللسان فمن الشیطان۔ جس غم دا اظہار دل نال دے آنکھ نال ہوئے او اللہ رب رحمان دے طرف ہوئے دے رحمت ہے، جس غم دا اظہار ہاتھ نال یا زبان نال ہوئے او شیطان دے طرف ہوئے۔ اے نبی کریم علیہ وسلم فرمان، ساڑھی اہل سنت دی کتابت جی ہے، مشکات شریف جی ہے، درجنہ کتاب یار لوگا دی کتابت ہے، میں بھی کھا دینا، نبی پاک دا فرمان پھر دورا دینا، جس غم دا اظہار دل نال ہوئے آنکھ نال ہوئے او اللہ رب رحمان دے طرف ہوئے او رحمت ہے، اور جس غم دا اظہار ہاتھ نال دے زبان نال ہوئے او شیطان دے طرف ہوئے۔ آنکھ میں جو آنسو آ جانا اے بے صبری نہیں ہے، اے صبر دے خلاف نہیں، لیکن اے تکلف نہ رونا روانا یا اس نیت نال مرثیے پڑھنا اے دی شریعت کوئی گنجائش ہے۔ تو انہوں کیا پتا جس لئے اسا مطالعہ کر دیاں اہل بیت دی عظمت شانہ اے پڑھ دیاں تے ساڑھی اکھاں میں جو کتنے آنسو جاری ہون دن، اسا کسے کول میڈل لینے، اسا کسے کول واہ واہ کرانی، اے ساڑھا تے اللہ دا معاملہ ہے، اہل بیت دے نال ساڑھی محبت انہاں دا تے ساڑھا معاملہ ہے۔ جدو اسی وہ پڑھ دیاں مطالعہ کر دیاں ساڑھی اکھاں میں جو کتنے آنسو جاری ہون دن، گال اے کہہ رہے ہیں کہ خود بخود اکھاں میں جو آنسو آ جانا اے جرم نہیں، اے بے صبری نہیں، پر کوشش کرنی رون دی روان دی اے شریعت اجازت کوئی نہیں۔ تو انہوں کہ پتہ ہون تو اکھاں میں مرچہ بھی پائیاں جا دیا، وہ مڑ کے ڈے آنسو بقاعدہ ساڑھے کو ثبوت موجود ہے۔ پیارے مصطفیٰ کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم، آپ نے اکھاں میں جو آنسو آئے لیکن آپ اس طرح تکلف دے نال نہیں روئے، آپ نے ایک کوشش نہیں کی تھی اس طرح کہ میں رواں یا رواں، پھر اس موقع دے آئے اے دل دی نرمی دا نہ آئے۔ آج لوگ اس نو دلیل بنا دن،
کہ حضرت امام حسین پاک دی شہادت 60 سال پہلے نبی کریم علیہ السلام روندے پین اے ملا سانو آج نہیں رومن دیں دے اے دھوکہ دیتا جاندہ ہے انہاں کول پوچھو بھی تے رومن تو تیری مراد کیا ہے اگر تے رومن تو تیری مراد ان اکھا میں جو آنسو آ جانا او تے آ جاوین تے اس رہے جائز نہیں ثابت ہے نبی پاک کول جس رومن تے اعتراض ہے او تے نوہے پڑھنے ہائے وائے کرنا گریبان چاہ کرنے سینہ کوبی کرنی چہرے تے تھپڑ مارنے اپنے آپ لو لوان کرنا مننا اس تا کیتا جا رہا ہے حرام او تا ہونا بیان کیتا جا رہا ہے تو او آنسو بہانا او بیان کر کے ماتم ثابت کرنا ہے اے سینہ زوری نہیں ظلم نہیں تو اور کیا ہے دھوکہ ہی تھو دیتا جانا ہے کہ روایت او بیان کیتی جاندی ہے روایت او بیان کیتی جاندی ہے کہ جتھے نبی کریم علیہ السلام دا آنسو بہانا کہ آپ نے آنسو بہائے روایت وہ بیان کیتی جاندی ہے تو ثابت کیتا جاندہ ہے ماتم کرنا ثابت کیتا جاندہ ہے سینہ کو بھی ثابت کیتا جاندہ ہے چہرے دے تھپڑ مارنا حالانکہ یار لوگ نے کتابت بھی ساڑھیں کتابت بھی نبی کریم علیہ وسلم فرما دیتا لیس مننا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیت جیڑا چہرے دے تھپڑ مارے وین کرے جاہلیت والے بولے اور اپنے گریبان چاہ کرے ساڑھے نال او دا کوئی تعلق ساٹھی بخاری شریف درجنہ حدیث نے کتابت یار لوگت اصول کافی فروع کافی انہاں نے کتابت بھی ہے کہ جیڑا چہرے دے تھپڑ مارے اپنے گریبان چاہ کرے اے وین کرے مرثیہ پڑھے جاہلیت والے بولے ساڑھے نال او دا کوئی تعلق نہیں تو جدو اے ماتم بے صبری تو منع کیتا جاندہ ہے تو اس تو اے مراد ہوندہ ہے کہ ہاتھ دے نال اس طرح بے صبری دا مظاہرہ یا آواز نال نوہے پڑھنے مرثیے پڑھنے جیڑا خود بخود اکھا میں جو آنسو دا آ جانا اے بے صبری دی دلیل نہیں اے دا ثابت ہے روایتہ او پڑھیاں جا سن جیتے آنسو جاری ہوئے تو بیان ماتم کیتا جا سی بیان سینہ کو بھی کیتا جا سی اے ظلم نہیں تو اور کیا اے داندلی نہیں تو اور کیا اے سینہ زوری ہے ساڑھے امامہ سانو کیا سبق دیتا ہے کیا درس دیتا ہے سیال شریف آج بھی معمول ہے کہ 10 محرم الحرام نو ذکر اذکار کیتا جاندہ ہے قرآن پاک دیا تلاوتہ کیتیاں جاندیاں ٹھنڈے مٹے شربت او سبیلہ لائیاں جاندیاں تے اے تحفے پیش کیتے جاندے اے ہدیہ اہل بیت دی شان بارگاہ وچ پیش کیتا جاندہ زندگی دے آخری 10 محرم الحرام نو خواجہ محمد ضیاء الدین سیالوی رحمت اللہ علیہ جدو اے شربت تقسیم کر کے تے ستے نا بخت دا ستارہ چمکیا امام حسین دی خواب دے زیارت ہو فرمایا ضیاء الدین تیرا شربت بڑا پسند ہے کیونکہ ساڑھے وچ اے رواج ہے کوئی نہ کہ دا من خون کڈے دا ثواب پیارے اہل بیت توانو پیش کیتا ساڑھے اے رواج ہے کوئی نہ کہ بتھاڑ سو جائے دا ثواب اہل بیت توانو پیش کیتا ساڑھے اے رواج ہے کوئی نہ کہ سینہ کٹے دا ثواب اہل بیت توانو پیش کیتا ساڑھے وچ اے رواج ہے کوئی نہ اپنے آپ لو لوان کیتے دا ثواب توانو پیش کیتا اسا کہنے ہیں کہ پاکہ دا نا لینا ہوئے تے پہلے پاک ہو صاف ہو با غسل ہو با وضو ہو تے بعد پاکہ دا نا لیا اچھا اے دساؤ خون نکل کے وے پوے وضو راندہ یہ ٹوٹ جاندہ خون نکل کے وے پوے ٹوٹ جاندہ پھر وہ خون نکل دا روے بدن تے لگے کپڑے تے کپڑے بدن نجس پلید ہو جاندن کے کوئی نہیں جی پھر زیادہ مقدار خون نکلے تو اتوں دھوپ بھی پوے خشبوہاں دے ہلے آندن کے بدبو آندی سونا لالا بولے سے اے زیادہ مقدار ہے چلو گالتا سون لو کہ او خون نکلے زیادہ مقدار ہے تے او نکل کے ووے تو اتوں دھوپ پوے تے او خشبوہاں دے ہلے آندن کے بدبو آندی ہے نا ہون اے پاکہ دا نا با وضو ہو کے لینا چاہیے کہ بے وضو ہو کے لینا چاہیے پاکہ دا نا پاک ہو کے لینا چاہیے کہ پلیت ہو کے لینا چاہیے پاکہ دا نا خوشبودار ہو کے لینا چاہیے کہتا ہے کہ بدبودار ہو کے لینا چاہیے مڑ آپ تو سی مننی بیٹھے ہو کہ جدو خون نکل کے وے پوے وضو دا کڑاکا نکل جاندہ ہے پھر او خون بدن کپڑے تے لگے بدن نجس ہو گیا کپڑے پلید ہو گیا بندہ نماز قابل ہی نہیں رہ جاندے پھر بدبوواں بھی آدیاں تے ساڑھے امامہ دے سانو اے سبق پڑھایا 1000 بار بشویم دہن دے مشکو گلاب ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس کہ 1000 باری ارکے گلاب دیاں کرولیاں کریے نا تے 1000 باری ایک کستوریاں تے برش کریے نا تے ہون بھی پاکہ دا نا لینا ہوئے نا تے جسم کمدہ تھڑکت ہے کتے اے منہ تے کتے او پاک ہستیاں اساس قابل کتھیاں تو کی ہو جا عاشق تے دیوانہ ہے پہلے اپنا وضو ترلینا ہے مڑ اپنے آپ نو پلیت نجس بنینا ہے مڑ اپنے آپ نو بدبودار بنینا ہے ہون آتا ہے ہائے حسین ہائے سیدہ زینب ہائے سیدہ رقیہ نہ کر اے ظلم نہ کر
باوضو ہو کے پاک صاف ہو کے قرآن دے تلاوتہ کر ذکر اذکار کر سبیلاں لا تے پاک روح نو پاک ہدیے پیش کیتا کر پلید تحفے نہ پیش کیتے کر ہن ادب کیڑے پاسے نیاز کیڑے پاسے جے زیادہ تفصیلات دیو تو پھر ہن تھکو نہیں تو میں پوری ماتم دی ڈکشنری کارڈ بھی کھانا تواڈے سامنے سب تو پہلے ماتم کرن والا ابلیس تے شیطان ہے یار لوگا دی منتہی الاعمال جو میں کٹ کے بکھانا ساڑیاں کتابت میں سب تو پہلے ماتم کرن والا کون ہے ابلیس شیطان جدو انہوں جنت جو کٹیا گیا نا تو اس بڑی حال دعائی حال ہوئے دھاڑے ہوئے میں مار گیا میں جنت جو نکل گیا تو نال اگلی گل بھی پتا ہون جنت داخلہ نصیب بھی کوئی نہیں ہون بڑا رولا پایا اس ماتم دا موجد کون ہے ابلیس ماتم نو ایجاد کرن والا کون ہے شیطان مڑ آپ ویکھ لو کیڑا چنگا کام ہے جیدہ موجد ابلیس تے شیطان پھر اگلی گل سن شہدائے کربلا تو سب تو پہلے ماتم کرن والے خود اوہ جڑے بلاون والے ہیں کوفے والے تو اس تو بعد دوے نمبر تے یزید دا ٹبر او ماتم کرن والے یار لوگاں کی کتابت موجود جدوں اے پاکاں دے سرے ناز اے نیزیاں تے لٹکا کے بدبخت جا رہے ہیں نا تے ایک قافلہ جا رہا ہے تو او اگے اگے ساری امام حسین پاک دا حضرت امام قاسم تو انہا شخصیات دا تو اس لئے کوفے دے لوگ جڑے نا او رومن پٹن واسطے آ گئے بڑے کٹاس چاڑی رومن لگے پٹن اپنے آپ نو حال دعائی دے رولا رپا اس لئے پھر چپ نہیں رہ سکے امام زین العابدین دے سیدہ زینب اے ان یار لوگا دی کتاب احتجاج تبرسی جلد 2 صفحہ 39-40 تو روایت پیش کر رہے ہیں کتاب موجود ہے وکھاون دا پابند سن دے پہو اور آپ چھیڑے نے تو سنو ہون مڑو روندے کیوں احتجاج تبرسی جلد 2 صفحہ 39-40 تے روایت موجود ہے کہ جدو مڑ او کربلا دے معاملات ہوئے تے اے مارکا ہویا تے کوفے دے بازارہ جو اے پاکا دے سرے نانو گزاریا گیا نا تو وہ جڑے بلاون والے ہیں او ہن ہائی حسین تے پٹ کا آن گھتیا تے ماتم تے اپنے آپ نو لوان کرنا او لے امام زین العابدین چپ نہ رہ سکے بولے تے کیا بولے انہا اولائی یبکون علینا فمن قتلنا غیرہم اے ہون ساڑھے تے روندے پین ساکو بلاون والا کونے تے ساکو قتل کرن والا کونے اے جاڑ پہلے تے ظالمہ دھات پکڑن والا کوئی نہیں جاڑ پہلے تے سانو چھڑاون والا کوئی نہیں بلاون والے آپ صدن والے آپ پھر جاڑے دا ساڑھا ساتھ کوئی نہ دیتا ہون روون واسطے کتو آگئے ہون کیڑے مکوڑے آل نکل گیا تھے جاڑ پہلے زمین نکل گئی ہے کہ آسمان چالے ہیں اے تجاج تبرسی جلد 2 صفحہ 39 دے صفحہ 40 دے سیدہ زینب دے فرمان اتبکون اخی فبکو فإنکم احرا بالبکا میرے بھراتے روندے پہوے روو قیامت روندے راسو اے توڑا رونا اے مقالہ دھو نہیں سکتا وقد قتلتم ابن بنت رسول اللہ تو سا رسول اللہ دے فرزاند نو شہید کیتا ہے قیامت روندے راسو آج لوگ آتے ہیں اے مننا پوندا ہے اپنا خون کرنا کوئی آسان ہے اپنا خون کرنا کوئی سوکھ ہے اے مڑ اپنے خون کرنے انہاں نو کون سمجھاوے وے دی نسینے وچ اہل بیت دا تے صحابہ دا بغض ہووے ان نسینے دا مڑ ایہی دنیا دے تے انجام ہونا ہے کہ کٹیونا ہی ہے ان نسینے انہاں نو کون سمجھاوے سیدہ زینب خود فرما رہی ہیں کہ میرے بھراتے روندے پہ روو قیامت ہی روندے رہا تو اے توڑا رونا اے مقالہ دو نہیں سکتا جیڑی کالک توڑے منہ تے ملی گئی تو اے سب تو پہلے ابلیس ماتم کرنا اللہ پھر اتے خود ایو کوفے تے بازارہ وچ اے کرن والے انہانی کتابہ جو ثابت اگا چلو انہانی کتابہ جو پھر جدو اس سرے ناز پہنچے نا یزید دے گاتے یزیدی عورتہ نے ماتم کیتا یزیدی عورتہ نے ماتم کیتا امام زین العابدین تے نہیں ماتم کیتا کرایا انہوں نے یہ معاملہ نہیں کیتا کرایا پھر کیا ہویا عراق دے اندر ایک گورنر گزرے بغداد معز الدولہ او معز الدولہ جڑا گورنر ہے نا اس نے 4 صدی ہجری دے وچ باضابطہ طور تے ماتم دا آغاز کیتا پہلا ماتم ابلیس شیطان نے کیتا پھر دوسرا کوفے دے بازارہ وچ ہویا تیسرا یزید دے گھر وچ ہویا اس تو بعد چپ چڑھا کوئی ماتم نہیں کوئی ہلا گلا نہیں پھر 4 صدی ہجری 352 ہجری دے وچ معز الدولہ گزرے بغداد دا گورنر انہیں آرڈرنس جاری کیتا کہ اے ساری عورتیں باہر نکلیں منہ تے مکالہ ملیں اے سر تے دوپٹے نہ لویں وال کھولیں ہین بازارہ گلیاں نکلیں تے اے ماتم کریں اے اتھے بغداد انہیں شروع کرایا مڑ اتھو چلدا اے ہر پاسے پھیل گئے اے میں انہانیاں کتابہ جو حوالے اے پیش کر رہا تے وکھاون دا پابند ہن آپ ویکھو
تو میں بار بار کہہ رہا کہ اکھا جو آنسو دا آ جانا اے بے صبری دی دلیل نہیں ہے، لیکن دین شریعت دا مزاج کیا ہے کہ رونا روانا جیڑا ہے نا اے دی اجازت نہیں، خود بخود آنسو آ جاویں او علیحدہ معاملہ، اے مزاج شریعت دا اور اے دین دا مزاج ہے۔ باقی تسی کی فرمائش کر رہے ہیں؟ جی میں بار بار وہی تک عرض کر رہا نا، ایک کہہ کہ خود بخود رونا آ جانا، ایک کہہ کہ کوشش کرنا کہ میں رواواں، اے تو میں بار بار کہہ رہا نا، کوشش کرنا میں رواواں یا خود رواں بھی اے شریعت دا مزاج نہیں کہ کسی نے روان دی کوشش کرنا، خود بخود آنسو آ جانا اے جرم نہیں، اے بے صبری نہیں، خود بخود آنسو آ جانا۔ وہ تو نبی پاک دے بھی آنسو آئے، حضرت ام سلمہ نو نبی کریم علیہ السلام ملے خواب وچ، جدو 10 محرم الحرام نے واقعہ پیش آیا نا، ام المومنین ام سلمہ رو رہی ہیں، عرض کی تھی کہ کیا معاملہ ہے، آپ کیوں رو رہی ہیں؟ فرمایا میں پیارے مصطفیٰ کریم علیہ السلام خواب زیارت کی تھی، دیدار کی تھی، گرد آلود کپڑے او گرد و غبار کربلا دے میدان جا موجود ہیں، تے آپ نے میں ایک منظر ویک کیا تھا، فدا کا بھی و امی ما حاضر، میرے ماں باپ تو آٹے دے فدا ان قربانوں ایک کس حالت ویک رہی ہیں۔ آپ فرمایا شہید تو قتل حسین آنفا، میں ہونے حسین پاک دی شہادت دا منظر ویک کے آ رہی، اے خود ام المومنین ام سلمہ رو رہی ہیں، آنسو بہا رہی ہیں، جدو نبی پاک دی زبانی سنے ہیں او آنسو خود بخود آ جاویں تے اے بے صبری نہیں، اے حرام نہیں، نجائز نہیں، کسی نے روان دی کوشش کرنا اے دی شریعت کوئی اجازت نہیں، اے دی کوئی دلیل نہیں، سنت نہیں، میں اے بار بار عرض کر رہا ہوں۔ تو اور کی فرمائش کر رہے ہیں؟ نہیں کوئی گالے تھے کیتی ہے میرے ذہن نہیں، ایک آدم سے نہیں وہ تو انہوں نے ایتھے آگے کو کیتی ہے فرمائش تو میرے ذہن سے نکل گئی۔ گزارشات ہو گئی ختم، جاندے جاندے اتنا عرض کردہ جاواں کہ امام حسین پاک اے قربانی دے کے اہل سنت جماعت عقیدے تے مور لا دیتی، مور لا دیتی۔ او کی میں اسا جدو بیان کریے نے گاج واج کے کہ خلفاء ثلاثہ سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر فاروق، سیدنا عثمان ذی النورین، مولا علی عمر دا شیر خدا دے اہل بیت کرام انہاں دی بیعتاں کیتیاں، انہاں دے وزیر بنے، انہاں دے مشیر بنے، انہاں دی اقتداء وچ نمازاں پڑھیاں، انہاں دے نال رشتہ داریاں قائم کیتیاں، تے یار لوگ آتے نا او اتو بیعتاں کیتیاں وچوں تھوڑیاں کیتیاں، او ایویں اتو ہاتھ بان کے کھلوتے ہوندے ہیں وچوں نیت تو کوئی نہ کریں دے، او این چلاکیاں کریں دیں۔ امام حسین پاک اے قربانی دے کے دسا دیتا کہ نا اسی اہل بیت کرام دا خونا ساڑی ڈکشنری اے تکیہ اے زمانہ سازی اندرو ہور بیرو ہور اے ساڑی لغت اے سبق ہے ہی کوئی نہ، اے الفاظ ہے نہیں کوئی نہ، اسا کٹنا تے جان دے ہیں پر اتوں تو بیعتہ کرنا نہیں جان دے، اسا اپنے شہزادیاں دی قربانی دینا تے جان دے ہیں پر اتوں اقتدامہ کرنا نہیں جان دے۔ جو ساڑا ظاہر ہے او ساڑا باطن ہے، جو ساڑا باطن ہے او ساڑا ظاہر ہے۔ اے تکیہ زمانہ سازی اندرو ہور بیرو ہور اے ہورنا دے سبق ہیں، ہورنا دے مذہب ہیں، ساڑی ڈکشنری دے ساڑی لغت اے سبق کوئی نہیں۔ اگر میں شیر خدا دا فرزند ہو کے دل بند ہو کے جگر پارا ہو کے میں حسین 17 آل بیت دی قربانی دے سکدا، باطر جانی ساران دی قربانی دے سکدا، اپنی گردن دا نظرانہ پیش کر سکدا، میں نو نہیں جھکایا جا سکدا، تے میرے ابا حضور جڑے شیر خدا ہیں انہوں کی میں جھکایا جا سکدا ہے، انہاں دے کو زبردستی بیعتہ کیویں لئیاں جا سکدیاں کہ اگر مولا علی اور مرتضی شیر خدا رابع الخلفاء خلفاء ثلاثہ نو برحق نہ سمجھ دے، اے کربلا بعد کربلا بڑے ہاں مدینہ پہلا کربلا بڑے۔ امام حسین پاک اے قربانی دے کے ساڑھے عقیدے تے مور لے، ساڑھے عقیدہ دا سچا سچا برحق ہونا ثابت کیتا۔ اور اگلی گال سنو کہ جدو امام حسن مجتبی دا وصال ہویا آپ فوت ہوئے نا، کوفیاں دے بڑے خط آئے کہ امیر معاویہ دے خلاف نکلو پیارے حسین، اسی توڑا ساتھ دینے ہیں، امیر معاویہ دے خلاف خروج کرو۔ امام حسین پاک انہوں دی گل سنی نہیں، توجہ فرمائی نہیں، انہوں اہمیت ہی کوئی نہیں دیتی، بار بار خط آئے قسمہ چاہ رہے ہیں، قرآن چاہ رہے ہیں، طلاق علی قسمہ چاہ رہے ہیں کہ امیر معاویہ دے خلاف حسین پاک نکلو نکلو، اسا توڑے نال اسا توڑا ساتھ دینے ہیں۔ امام حسین نہیں توجہ فرما رہے، یزید دے خلاف جڑے لے کوفیاں دے خط آئے یزید دے خلاف نکلو، پھر آپ نے چچا داد مسلم ابن عقیل نو بھیجے ہے کہ نہیں بھیجے، خود بھی گئے ہیں کہ نہیں گئے،
اے گال سن ذرا جاگ کے بے انہاں کوفیاں دے خط آویں حضرت امیر معاویہ دے خلاف نکلو خروج کرو اسا تواڈے نال ہاں تواڈا ساتھ دینے ہاں تواڈیاں بیعتاں کردے ہاں امام حسین پاک سن دے نہیں اہمیت ہی کوئی نہیں دیندے توجہ ہی کوئی نہیں فرماندے او قسم چاندے رہ گئے قرآن خط لکھ دے رہ گئے یزید دے خلاف خط لکھ دین اتھے سن دین انہاں دے خطہ تے اعتبار بھی کر دین جان دین امیر معاویہ دے خلاف نہیں نکل دے موڑ امام علی مقام نے حضرت امیر معاویہ دے یزید کوئی ونڈ فرق کیتا ہے کہ کوئی نہیں کیتا تو مڑ حسینی بن کے دے حسینی اکھوا کے امیر معاویہ نو گال نہ کڈے تے یزید امیر معاویہ نو ایک پلڑے وچ پاویں تے مڑ حسینی بھی اکھواویں جے اگر انج دا معاملہ ہوندا نا تے مڑ اہل بیت کدے اقتدار حکومت امیر معاویہ دے حوالے نہ کر دے اے دساؤ حضرت امیر معاویہ نے حکومت سلطنت تو میں دیتی ہے کہ اہل بیت دیتی اے تو سا اتو ٹرالیاں بھار کے لے گئے ہو ٹرک بھار کے لے گئے ہو تو سا حضرت امیر معاویہ نے ووٹ دیتے ہیں یا حسنین کریمین دا اپنا انتخاب ہے یا حکومت سلطنت انہاں حوالے کی تھی جی سوچی پہ گئے گل غلط ہوندی پہ او تو زیادہ پہ نے ایک کیوں نہیں بول دے پہ گل غلط ہوندی پہ کہ ٹھیک ہوندی پہ بولو نہ پھر کہ حضرت امام حسن مجتبی امام حسین شہید کربلا اے امیر معاویہ نو حکمران تے امیر المومنین انہاں بنایا ہے حکومت سلطنت انہاں حوالے کی تھی کہ تو میں حوالے کی تھی انہاں دے انتخاب ہے نا اسی تو سیدھا نہ آئی تو ٹرالیاں دے بس بھار کے لے گیا تو انہوں نے ووٹ دے آئے اہل بیت دا اپنے انتخاب ہے تے امیر معاویہ دے کلمہ ایمان دا اعتبار کہیں کیتا ہے تو میں اعتبار کیتا ہے کہ اللہ دے رسول اعتبار کیتا ہے ابو سفیان ہوئے حضرت ہندہ ہوئے حضرت واشی ہوئے حضرت امیر معاویہ ہوئے حضرت اکرمہ ہوئے ابو جہل دا بیٹا انہاں دے ایمان کلمہ توبہ دا اعتبار تو میں نہیں کیتا اللہ دے رسول نے اعتبار کیتا اور اللہ نے بھی کوئی نہیں پیغام بھیجے حبیب پیارے اے دے ایویں اتو تو تواڈے نال ہیں وچوں کتے نال ہیں تسے انہاں دے کلمے دے اعتبار ہی کیتے ودیو دے توبہ دا نال کاتب وہی بھی بنائی ودیو امیر معاویہ نو سالہ بنائی ودیو ابو سفیان نو سسر بنائی ودیو انہاں نو دور کرو اپنے تو اللہ نو بھی اعتراض کوئی نہیں اللہ دے رسول آپ ایمان کلمے توبہ دے اعتبار کرن والے تے اگلی گل سن اللہ دے رسول نے یہ بھی دسایا کہ جنگاں بھی ہونیاں لڑائیاں بھی ہونیاں لڑائی کوئی کافر بے ایمان ہو سی کہ سارے مسلمان ہو سن یہ بھی دسایا گلہ سارے جان دے بعد اشارے کردہ جانا بخاری شریف موجود تو یار لوگا دی کشف الغمج موجود ہے یہ ساڑھی کتاب نے یار لوگا دی معتبر کہ نبی کریم علیہ السلام امام حسن مجتبی ممبر دے نال بٹھائے ہوئے ہیں خطاب فرما رہے ہیں جتنی توجہ سارے مجمع والے پاس اتنی توجہ برابر شہزادے والے پاس لوگ بڑے حیران شہزادے نال بڑا پیار ہے بڑی محبت ہے ضروری تے نہیں نہ جیڑی گل پوچھے اسے تا جواب ملے کدے خیالات سوالات ذہن نہ چوندے ہیں بن پوچھے جواب ارشاد فرما دیندے وجہ دسائی میں نو کیوں حسن مجتبی پیارا لگتا ہے فرما ان ابنی هذا سید ولعل اللہ ان یصلح بی بین فئتین عظیمتین من المسلمین میرا شہزادہ راٹھ سردار ہے اور اس وجہ تو پیارا لگتا ہے اللہ تبارک و تعالی میرے شہزادے حسن دے صدقے مسلمانہ دیاں دو لڑدیاں جماعتہ دے درمیان سلو کرا دے کلمہ ایمان دے اعتبار کہیں کیتا اللہ دے رسول ہون جنگ لڑائی ہو گئی تو کس فریق نو کافر نہیں آکھیا شہزادہ حسن مجتبی کیوں پیار ہے کیوں لاڈل ہے کیوں محبوب ہے کیوں پہ چنگا لگتا ہے اللہ تبارک و تعالی میرے شہزادے حسن دے صدقے مسلمانہ دیاں دو لڑدیاں جماعتہ دے درمیان سلو کرا دے یعنی جنگ تو بعد بھی کوئی فریق کافر نہیں ہویا نبی پاک آدھے پہن کہ میں آدھا پہ ایک حوالہ کشف الغمہ یار لوگا دی کتاب موجود ہے اپنے کو انہاں دی کتاب کشف الغمج بھی موجود ہے نبی پاک آکھیا میرا پتر راٹھ ہے اے دے صدقے اللہ مسلمان نہ دے دو لڑدی جماعتہ دے درمیان سلو کروا دے اے حوالہ یاد رکھ سو کہ کوئی نہیں مڑ اللہ دے رسول سلو تو راضی ہے کہ کوئی نہیں ہن آیت ہوئے قرآن دی مفسر ہوئے مولا علی مردہ شیر خدا پھر مننا ایمان دی مجبوری ہے کہ کوئی نہیں آیت قرآن دی ہوئے تو مفسر ہوئے مولا علی مردہ شیر خدا قرآن دی آیت کیا 14واں پارہ ہے 3 رکوع وَنَزَعْنَا مَا فِي صُدُورِ مِنْ غِلٍ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ اے 4تھا رکوع 14واں پارہ 4تھا رکوع وَنَزَعْنَا مَا فِي صُدُورِ مِنْ غِلٍ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ
اے دا معنی کیا ہے؟ اللہ تعالیٰ فرماندا ہے اسا جنت تختہ دے آمنے سامنے بٹھا کے بھائیں دی طرح انہاں دی سلو کرا دیس. جنت تختہ دے آمنے سامنے بٹھا کے بھائیں دی طرح انہاں دی سلو کرا دے. اے دی تفسیرت پہ فرماندے مولا علی عمر دا شیر خدا البدایہ و نہایت موجود ہے. کتنی تفسیرت؟ انی لارجو ان اکون انا ہوا وطلحہ و زبیر فی من قال اللہ تبارک و تعالی ونزعنا ما فی صدور من غل اخوانا علی سرر متقابلین. کہ میں نو یقین ہے کہ اللہ تعالیٰ میں نو طلحہ زبیر امیر معاویہ اس جماعت نو جنت تختہ دے آمنے سامنے بٹھا کے ساڑھی سلو کروا دے سے. اللہ بھی سلو دے راضی، اللہ دے رسول بھی سلو دے راضی، تو سلو کرن والے کون؟ نہ لے چھوڑو اے نہ لون نالی دلہ دے زنگ دور ہوندے. اللہ بھی سلو دے راضی، اللہ دے رسول بھی سلو دے راضی، تو سلو کرن والے کون؟ آل بیت. ہون جڑا آج اس سلو جو کیڑے کڈے تے اس سلو نو نہ مننے، او تا اللہ نال کیا تعلق ہے؟ اللہ دے رسول نال کیا تعلق ہے؟ تے آل بیت نال کیا تعلق ہے؟ ہون آگنا نہیں جی او آل بیت سلو تو کیتی آئی، پر امیر معاویہ شرطہ تے پورے کوئی نہ اترے، شرطہ دی خلاف ورزی کیتی آئی. مولا علی عمر دا شیر خدا نو گال نہ کر دے آئی. انہاں کول پوچھن والا کوئی نہیں. آج تو وڈا غیرت مند دے کہ حسن مجتبی تے حسین شہید کربلا وڈے غیور ہیں. آج تو وڈا غیور ہے کہ قاسم بن حسن وڈے غیرت ماندہ، او آل بیت وڈے غیرت ماندہ. تینو آج غصہ آندہ ہے کاوڑ چڑھ دیئے، نہ صحابی رسول ہومن دا حیاء کریں نہ کاتب وحی ہومن دا حیاء کریں نہ نبی پاک دا صالح ہومن دا حیاء کریں نہ اللہ دا جڑا وعدہ ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى کہ نبی رحمت سارے صحابہ نال اللہ دے میرا جنت دا وعدہ ہے، نہ اس گل دا حیاء کریں او تینو اتنی غیرت آندی ہے تے آل بیت دے سامنے ابا حضور مولا علی عمر دا شیر خدا نو گالا نکل دیا روین تے شرطان دی خلاف ورزی ہون دی روے او سلو نامہ پھاڑ کے آوے دے مقابلے یزید دے مقابلے جی دا آگا نہیں ڈرے گھبرائے جے ادھے گاڑ بڑ ہو گئی ہے تو تھے مقابلے جا آوے دے. جنگ بندی کرن والے مولا علی عمر دا شیر خدا جنگ ہوئی ہے، لڑائی ہوئی، اس لڑائی جنگ میں علی عمر دا شیر خدا حق تے امیر معاویہ کو خطا اجتہادی ہوئی، نیت غلط نہیں، اقدام غلط ہے. مرتبہ مقام دی گل پوچھنا ہے علی عمر دا عرش اولا نے امیر معاویہ انہوں دے مقابلے تحت سرائن مرتبہ مقامت کوئی نسبت نہیں، کوئی برابری کوئی نہیں. پر تیری میری گل ہوئے نا امیر معاویہ ساڑھے مقابلے عرش اولا نے اسی امیر معاویہ دے مقابلے تحت سرائی نہیں بڑھ سکتے. علی مرتضیٰ دے مقابلے لے آئے علی مرتضیٰ عرش اولا امیر معاویہ تحت سرا، پر تو میں امیر معاویہ دے مقابلے تحت سرائی نہیں، ساڑھے مقابلے عرش اولا. ساڑھے امام فرما دیتا فرق مراتب بے شمار، فرق مراتب بے شمار، حق بدست حیدر قرار، حق بدست حیدر قرار. معاویہ بھی ہمارے سردار، معاویہ بھی ہمارے سردار، ان پر تانکار فجار. امام اہل سنت شاہ احمد رضا نے کھیڑا کار چھوڑیا کہ نہیں؟ فرق مراتب بے شمار، درجے میں برابری نہیں ہو سکتی، مرتبے میں برابری نہیں ہو سکتی، شان میں برابری نہیں ہو سکتی، عظمت میں برابری نہیں ہو سکتی، مقام میں برابری نہیں ہو سکتی. لیکن تو میں امیر معاویہ دے مقابلے تحت سراوی نہ بڑھ سکتی. ساڑھے امام عبداللہ بن مبارک کو جدو پوچھا گیا نا کہ حضرت عمر بن عبدالعزیز دی شان زیادہ ہے جڑے تابعین تے جنہ ملوکیت نو خلافت بدلیا وقت غوث العظم. عمر بن عبدالعزیز دی شان زیادہ ہے کہ امیر معاویہ دی. عبداللہ بن مبارک جلال ہے جائے اوئے تو غیر صحابی دے نال صحابی دا مقابلہ پہ کریں اے تقابل بڑھ دے ہی نہیں. سن میرے کل لغبار فرس انف معاویتا افضل من عمر بن عبدالعزیز. امیر معاویہ دی شان مقام تے بڑی بلند ہے نا. امیر معاویہ جس گھوڑے تے سوار ہو کے نبی پاک دے جنڈے تھلے کافرن دے خلاف جہاد کر دے رہے او گھوڑے دے نک وچ آون والی مٹی دی شان بھی عمر بن عبدالعزیز نالو زیادہ. علی المرتضیٰ نال برابری کوئی نہیں امیر معاویہ دی. پر تو باج کے نہ چھلانگ مار حیا کر. علی المرتضیٰ شیر خدا جنگ بندی کی تھی کہ کوئی نہ جنگ بندی کرن والے علی المرتضیٰ شیر خدا. اور تجھے تھکے بیٹھے ہو نہیں تو میں قرآن ہے جو ثابت کر رہا کہ جس طرح دا تو باغی بڑھائنا نا امیر معاویہ وہ بغاوت ثابت ہو ہی نہیں سکتی. اللہ فرماندہ ہے فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى
فقاتل التی تبغی حتی تفیع الی امر اللہ، کہ دو فریق لڑیں تے ایک دوے دے خلاف بغاوت کرے نہ بغاوت، تے جڑا باغی کی روئے نہ باغی فریق، اس وقت تک او دے خلاف قتال تے جنگ جاری رکھ جدو تے اللہ دے حکم دے کے جھک نہ جاوے، ادو تے جنگ قتال جاری رکھ جدو تے اللہ دے حکم دے کے جھک نہ جاوے۔ ہن حضرت امیر معاویہ آخر وقت تک بیعت کوئی نہیں کی تھی مولا علی مردہ شیر خدا دی، مطالبہ اے آئی کہ عثمان دے رہن دے قاتلنو کیفر کردار تے پہنچاؤ تے کرو، شامیہ میں جو سب تو پہلے بیعت کرنے والا میں امیر معاویہ ڈنکے دی چوڑ تے آدھا کہ علی المرتضیٰ شیر خدا دے ہون دے خلافت حقدار ہو رہا ہے ہی کوئی، علی المرتضیٰ حقدار ہے، پر میری مجبوری ہے جدہ تے عثمان دے رہن دے قاتلنو کیفر کردار تک نہیں پہنچان دے، قصاص نہیں لین دے، تے نہیں کر دے، میں بیعت نہیں کر سکتا۔ اپنا عذر پیش کر دینا امیر معاویہ، اسی آتے ہیں اے بھی انہوں نے خطہ اجتہادی ہے، بیعت کر لینی چاہیے، امیر معاویہ دی کیوں نہیں کی تھی، کرنی چاہیے، لیکن سوال اے بھی کہ جدو آخر وقت تک بیعت نہیں کی تھی مولا علی مرضی شیر خدا دی، اللہ فرماندہ ہے کوئی گروہ بغاوت کر رہے جدو تی اللہ دے حکم دے کے جھک نہ جاوے قتال جاری رکھو، جنگ جاری رکھو۔ اور ان لوگوں کو پوچھنا جڑے آدھن امیر معاویہ باغی باغی باغی، اگر اے والی بغاوت ہے او والی بغاوت، مڑ امیر معاویہ علی المرتضیٰ دی بیعت تک کیتی کوئی نہیں، اللہ آدھا جدو تی اللہ دے حکم دے کے جھک نہ جاوے جنگ جاری رکھو، مڑو جھکے تا ہے کوئی نہ اللہ دے حکم دے سامنے، بیعت تک کیتی کوئی نہیں، علی المرتضیٰ جنگ بندی کیوں فرمائی، قتال بند کیوں کیتا ہے؟ کاش ہے گل جا کے سن لیندے تو انہوں بڑی کم آن جیڑے آج باغی باغی دی رٹ لیندے نا، اے قرآن ہے جو ثابت ہے، جیڑی بغاوت تو بڑھے نا اے او بغاوت نو، لغوی بغاوت ہو رہے، اصطلاحی بغاوت ہو رہے، وقت حاکم خلیفہ امیر المومنین دی بیعت کرنی چاہیے، غلط اقدام ہے، خطا اجتہادی ہے، کرنی چاہیے بیعت، لیکن جدو بیعت نہیں کی تھی مڑ تو آڑے بقول اللہ دے حکم دے کے جھکے تے ہین کوئی نہ، اللہ آدھا جدو تھی اللہ دے حکم دے کے جھک نہ جاویں قتال جاری رکھو، جنگ جاری رکھو، مڑ جاری کیوں نہیں رکھا، جنگ بندی کیوں ہو گئی؟ جنگ بندی کر کے علی المرتضیٰ نے گویا دسا دیتا او والی بغاوت نہیں جڑی آج یار لوگ بڑھائی وجہ، تو ان تو کوئی نہیں نہ سمجھ، میں نے بھی کہا ہی نہیں سمجھ، تو ان آ گئی، اے او بغاوت نہیں جڑی یار لوگ بڑھائی پھر دے، تو بس گل اتھے وے جتھے آل بیعت دی سلو ساڑی بھی سلو، تو جتھے آل بیعت دی لڑائی ساڑی بھی لڑائی، کہ امیر معاویہ دے خلاف کوفیاں دے خط آئے دے امام حسین اہمیت نہیں دیتی، کان نہیں درے، یزید دے خلاف خط آئے دے اتھے آپ گین مڑ فرق کیتا ہے کہ کوئی نہیں کیتا، گزارشات ختم، لیکن جاندے ہیں قبلہ والد گرامی حضور اشرف العلماء اس ٹبر میں ایک چیلنج کر دیا، وہ چیلنج دورائی جاواں آخر ایک گزارشات ختم، بس صرف آخری گل ہے، قبلہ والد گرامی یہ فرما دیاں کہ یار لوگ دیاں مستند کتابہ ساڑیاں کتابہ انہاں دیاں تفسیرہ ساڑیاں تفسیرہ انہاں دیاں حدیثاں ساڑیاں حدیثاں سب بالکل اتفاق نال جمع اجماع دے نال موجود ہے کہ ماتم حرام میں ناجائز ہے، ایدی کوئی اصل کوئی نہیں، کوئی سند کوئی نہیں، کوئی ثابت کوئی نہیں ماتم، انہاں دیاں کتابیں بھی ثابت ہے ساڑیاں جی، لیکن قبلہ والد گرامی فرما دیاں بھی کم او تکیتا جاوے بھی عقل ایتا آوے نا، بھی 10 محرم الحرام نو زور تک امام حسین پاک زندہ سلامت موجود آن کے شہید ہو گئے ہیں، میرے برادر مکرم محتشم فرما رہے ہیں زور دی نماز پڑھی آنے کے کوئی نہ، پھر حیات ہاں دنیاوی حیات نہ زور دی نماز پڑھی نہیں نا، ہون یکم محرم نو لے کے 10 محرم دی زور تک اپنے آپ نو مارے جا رہے ہیں، پٹی جا رہے ہیں، کٹی جا رہے ہیں، لولوان کیتی جا رہے ہیں، تو جس لئے امام حسین شہید کربلا شہید ہو جاندے ہیں، ٹھٹے ہو جاندے ہیں، ناد ہو کے نوے کپڑے ہون اور شکارہ تے ٹور پوندن، اتنا پچھن دا سن حق تا دے ہو نا کہ 10 محرم دی زور ویلے تے تا آپ زور دی نماز پڑھ دے پہن دنیاوی حیات نہ زندہ سلامت موجود ہیں، تے جدو شہید ہو جاندے تجھے ٹھٹے ہو ویندے ہو، اے امام حسین پاک دی حیاتی دا غام میں کہ شہادت دا غام جے اگر شہادت دا غام میں تے دعوت دی زور ویلے شروع کرو، او اللہ غلام رسول کو ایک جا کے سنی ہے کہ ستا ہی رہ گئے، کو پچھ بھی صحیح مول بھی کہ آدھر رہا ہے کوئی سنی بھی ہے او اے تو پوری کار لین دی لالا سونا بھی 10 محرم نو جس لیتے امام علی مقام دنیاوی حیات نال زندہ سلامت موجود ہیں، کٹی جا رہے ہیں، پٹی جا رہے ہیں، اپنے آپ لوگ لوان کیتی جا رہے ہیں، تو جس لئے امام علی مقام شہید ہو جاندے ہیں، یار لوگ ٹھٹے ہو جاندے ہیں، اے حیاتی دا غام میں کہ شہادت دا غام میں، او سونا لالا ظفر
شہادت دا غم ہے کہ حیاتی دا؟ جی اگر شہادت دا غم ہے تو 10 محرم نو شروع کرو تو 6 علم تے لے ونجو 20 سفر تے لے ونجو سارا سال پٹو پتہ تو لگے نا بھئی تو واقعی شہادت دا غم ہے. ہاں اچھا وہ پتہ کیا دن او نہیں جی ہے کو گل کرن والی 10 محرم نو زور تو پیچھے جدو امام علی مقام شہید ہو گئے تو جنتی جوانہ دے سردار ہیں او جنتی ہواواں لے رہے ہیں جدو جنت پہنچ گئے ہن مارن کٹن پٹن دی کیڑی لوڑ ہے؟ اسی آدھے بالکل بجا پہ آدھو ٹھیک پہ آدھو اسا 1000% متفقہ تو آڈے نال کہ جدو امام علی مقام تو شہداء کربلا جنت پہنچ گئے جنتی ہواواں لے رہے ہیں او قبر جنتی ہواواں مل رہی ہیں ہن پٹن دی ضرورت نہیں ہن رومن دی ضرورت نہیں ہن اپنے آپ لو لوہان کرن دی ضرورت نہیں اسا تو آڈے نال متفق ہاں ٹھیک ہے. لیکن سوال تو بنتا ہے نا کہ موڑ اگلے سال یکم محرم نو امام علی مقام نو جنت جو بیر کٹ لین دیو موڑ کیوں رومن پٹن لگ پون دے؟ کوئی نہیں نہ توجہ فرما بے 10 محرم دی زور ویلے پٹکا بند کیوں جی امام علی مقام جنت پہنچ گئے شہید ہو گئے جنتی ہواواں لے رہے. اگلا سال جدو یکم محرم آندا ہے موڑ امام علی مقام نو جنت جو بیر کٹ لین دے ہون جنتی ہواواں کوئی نہیں لین دے پہ ہون بھی تو جنتی ہواواں لین دے پہ نا تو موڑ اسے گال دے پکے رہو ایک یہ ڈھونگ رچائے ہوئے اللہ صحیح سوچ عطا فرما. جی آپ کی فرمانا چاہتا عمار بن یاسر یاسر بن عمار نہیں عمار بن یاسر جی ٹھیک ہے بیٹھو ٹھیک ہے بیٹھو تشریف. نبی کریم علیہ السلام فرمانے نا حضرت عمار بن یاسر کے بارے ویہا کا تقتلک الفئۃ الباغیہ کہ عمار افسوس ہے تینو باغی گروہ قتل کر سے. ہون حضرت امیر معاویہ دے سپاہی آئی جے دے طرفوں وار ہویا ہے دے شہید ہوئے عمار بن یاسر اینو بنیاد بنا کے دے لوگ آدھن او ویکھو او امیر معاویہ باغی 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 اے فتوے لین دن. ہون پچھلی جیڑی میں سارے گزارشات واڑے سامنے رکھی ہیں اے دسو بھی آج جس بندے دے بارے تو انہوں وام ہوئے اے چور ہے انہوں تسی مسلح تے امام کھڑا کر دے ہو. جس بندے بارے تو انہوں وام ہوئے اے زانی ہے لوگ دیس تندو لٹے رہے انہوں مسلح تے امام کھڑا کر دے ہو. جی جس بندے دے بارے تو انہوں پتہ ہوئے اے شرابی انہوں مسلح تے امام کھڑا کر دے ہو. اے پوچھو علماء کرام کو اے مسلح تے امام ہونا اے امامت صغر ہے اور حکومت سلطنت حوالے کرنا اے امامت کبر ہے اے وڈی امامت ہے. جتے تینوں شک شبہ ہوئے اے بندہ چور ہے زانی ہے شرابی ہے تو امامت صغرہ او دے حوالے نو پہ کریندا اے چھوٹا امام نو پہ بنیندا تے اے باغی ہونا تے او بھی خلیفہ وقت دے مقابلے تے او وڈا جرم ہے یا زنا شراب وڈا جرم ہے بغاوت وڈا جرم ہے. تو موڑ اے جیڑے بغاوت اسے ثابت کریں دے ہو اگر او والے باغی ہون دے تو موڑ اے خلیفہ تے امامت کبرہ تے امارت کئے حوالے کی تھی امامت کبرہ حسنین کریمین حوالے کی تھی کہ تو میں حوالے کی تھی. موڑ جیڑا باغی نو امام بناوے تے امت محمدیہ دا معاملہ باغی دے حوالے کر دے وے ان نکل پوچھو نا دے بارے کے آکسو بھی آج بڑا سینہ کاٹ کے تے گاج واج کے امیر معاویہ نو تو باغی آنکھ لینا اتنا دلیر ہو گیا بہادر ہو گیا تیرے پپن بھی گاڑی نہیں ہون دی تیرے آنکھ تے کان تے جو ہی نہیں رینگ دی سینہ کاٹ کے امیر معاویہ نو باغی دے لقب دے لینا ہے. اے امت دا حوالہ مڑ اے تیرے بکول جڑے باغی ہیں انہاں دے حوالے کہیں کیتا دے مڑ حسنین کریمین تے کیڑا فتوہ لینا ہے. ہاں تو جی میں قرآن دی آیت پڑھ کے ثابت کر گیا نا بھی اگر او والی بغاوت ہوندی تو اللہ فرما رہا ہے جدو تے اللہ دے حکم دے کے جھک نہ جاویں قتال جاری رکھنا ہے. علی المرتضیٰ دا جنگ بندی فرمانا دلالت پہ کرتا ہے او بغاوت نہیں تے حسنین کریمین دا اقتدار حکومت سلطنت حوالے کرنا پہ ثابت کرتا ہے او والی بغاوت نہیں. ہن اگلی گل سنو حضرت طلحہ زبیر دو مندے بارے نبی پاک جنت دی بشارت دیتی اور فرمایا زبیر جڑا نا جنت میرا حواری اور زبیر دے قاتل دے بارے نبی کریم علیہ السلام فرمایا جڑا زبیر نو قتل کرسی او جہنمی ہو سی زبیر نو. ہن اے زبیر جڑے اے کہندے نالان مولا علی مرتضیٰ شیر خدا دے مقابلے جا حضرت طلحہ زبیر مولا علی مرتضیٰ شیر خدا دے مقابلے. ہن مولا علی مرتضیٰ شیر خدا دے سپاہی نے حضرت زبیر تے کیتا حملہ انہوں نے کیتا شہید انعام لین واسطے تو مبارک لین واسطے کیا مولا علی مرتضیٰ شیر خدا دے سامنے بڑا جلدی مبارک ہوئے میں زبیر نو قتل کر کے آ رہا تو مولا علی مرتضیٰ شیر خدا جلال جا کے فرمایا ابشر بالنار میں نبی پاک کول اینا کننا نال سنیا زبیر جڑا تینو شہید کر سی او جہنمی ہو سی جے تو زبیر نو قتل کر کے آندا پیا تے میرے کول جہنم دی بشارت قبول کر.
ہوں جی امیر معاویہ دے سپاہی اگر قتل کرے عمار ابن یاسر نو تے امیر معاویہ نو تو باغی آکھو تے زبیر دے قاتل دے بارے البدایہ و نہایہ باقی تاریخ دی کتاب حدیث دی کتاب دی روایت موجود ہے کہ حضرت زبیر دے قاتل نو نبی کریم علیہ السلام جہنمی آکھیا ہے. مولا علی عمر شیر خدا جی سپاہی قتل کیتا, اللہ معاف کرے اللہ معاف کرے. ہن علی عمر دے فتوی لے سے سپاہی تو انہاں دا ہی تے اگر علی عمر دا سپاہی او کام کرے تے علی عمر دا فتوی نہ لیندا تے ایتھے وچ حیا کرنا ایتھے تے صحابی رسول ہے. اگر انہاں دا کوئی سپاہی او کام کرے تے امیر معاویہ تے کیوں فتوی لینا ہے؟ کوئی گل دی سمجھ آئی جناب؟ اور کو حکم احکام جان ایک تا نسبی سید ہے نا, او تا امام حسن دی آل دی امام حسین دی آل انہاں دے تے سچان دا. امام حسن دی آل یا حسنی ہوئے یا حسینی ہوئے او سید تے ایک لغوی نال سید او سردار آکھیا جاندا ہے. او اپنے سادہ نے بندے سید آکھ لیندے عربی دی آکھیا جاندا ہے. سردیاں بلال رضی اللہ تعالیٰ بارے نبی کریم علیہ السلام فرمایا نا, حضرت ابو بکر صدیق دے بارے فرمایا کہ ہذا سید آتک سیدنا, کہ ابو بکر ساڑھا سردار ہے تے ساڑھے سردار نو اس نے خرید کے آزاد کیتا. بلال نو بھی سید آکیا تے ابو بکر صدیق نو بھی سید آکیا, لیکن اے او سید نہیں جڑا نسبی لحاظ کہ نبی کریم علیہ السلام دی آل اولاد. اے سردار دے معنی وچ سمجھ آ رہی ہے نا؟ ٹھیک ہے, سردار دے معنی وچ راٹ سردار اس معنی سارے صحابہ تے بولیا جاندا ہے, سارے ائمہ کرام اہل بیت کرام سارے حضرات. لیکن جس معاملے نسبی لحاظ نال سید ہے نا او صرف جڑا نبی پاک دی آل ہو سی او اتنے سید بولیا جیسے. اے فرق ہوندا, اے عام سید بولیا جاندا نا سیدنا امیر معاویہ سیدنا ابو سفیان کئی کاوڑے بیٹھے ایک تماشا ویکھو سارے نو سید بنائی او نسبی سید نہیں ہوندا. اور حکم احکام بس اللہ تبارک و تعالی پاکان امت دی صورت سیرت دی خیرات عطا فرماوے اور اہل بیت کرام جس مشن مقصد واسطے قربانی دیتی ہیں اس نے سمجھن دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. گل سمجھنی ہوئے تو بڑی سادہ جائیے تے نہ سمجھن دا علاج ہی کوئی نہیں تے ساڈا سمجھن دا اصل موڑ ہی کوئی نہیں ہوندا. اے کسے دا پیو قتل ہو ونجے اللہ نہ کرے باپ قتل ہو ونجے سالانہ ختم دیواوے اسال ثواب دی محفل کراوے او ختم دے موقع تے گواہ آونجن 4-5 جدو قتل ہوندا پیا تو ویدے پیان او آکھڑی 5-7 منٹ دیوے آجی سانو مہربانی کرے آئے. ہاں جی بولو کیا دیو او ہن بیان کریں بھی اے جڑے نا فلانے اے دے ہاتھ نہ پیان فلانے اے دے پیر نہ پیان فلانے اے نو برچیاں ماریاں فلانے چاقو مارے آئی اے اتنا رویا اتنا چیکیا اے گلنا کیتیاں خون فوارہ مارے اینج ہویا اے ہر سال جدو پیو دا ختم دیواوے سال ثواب دی محفل کراوے تے نال موقع تے گواہ بلا کے تے اپنے باپ دے بارے سننا گوارا کرسی کہ بیان کرو کیویں میرے پیو دے ہاتھ نپے گئے کیویں پیر نپے گئے کیویں رویا کیویں کرلایا کیویں تڑپیا اے سننا برداشت کردا ہے باپ دے بارے موقع تے گواہ کو نہیں نا. اے جڑے شہادت نامے جنہاں دے کول اسی سننے ہاں اے سارے موقع تے گواہ ہیں. سونا جڑے افسانوی رنگ نے میں انہاں دی گل کر رہا صحیح سننا نال سناؤ پر روون دعاون دی نیت نال نہیں ہو تے ٹھیک ہے نا. اے جڑے افسانوی رنگ دینے ہن تے اتھوں تے معاملات ہو گئے اے ڈرامے فلماں بن گئے کہ او پتلے بنائے جاندے ہیں وچ جڑا نا برچیاں ماریاں جاندیاں او ایک تصور بنایا جاندا ہے اے امام حسین پاک دا سارے تے او نیزے تے لٹکایا جاندا ہے. مسلم ابن عقیل بنائے جاندے ہیں پھر ابن زیاد دی کچہری بنائی جاندی ہے اتنے انہوں نے شہید کیتا جا رہا ہے. اس طرح امام زین العابدین بنائے جاندے ہیں انہوں نے بیڑیاں لگی ہوئی ہیں تو ایک ڈرامے وہ اس طرح لے کے جا رہے ہیں. ہوں دسو روئے زمین تے کوئی ایسا بندہ ہے جے دے بارے آکھا جاوے آ امام زین العابدین, روئے زمین تے کوئی ایسا بندہ ہے جے دے بارے آکھا جاوے آ مسلم ابن عقیل. اتنے تو حسین پاک دا پتلا بنایا جا رہا ہے. آج جنہ ملکان دے خلاف تسی اپنی نفرت بغض دا اظہار کرنا ہوئے اپنے دل دا ساڑ کٹنا ہوئے انہاں بادشاہاں دے پتلے بنائیں دے ہو کہ کوئی نہ سڑیں دے ہو کہ کوئی نہ تے اے امام پاکا دے نا دے پتلے بنا کے وچ برچیاں مارین وچ تیر مارین او ہیں نے دے لٹکائی ودے ہوئے ہن اے دسو اے دا نام محبت پیار عقیدت عشق ہے اے بغض اہل بیت. شیخ اسلام علامہ عبدالرشید رضوی صاحب رحمۃ اللہ آدھے ہوندے ہیں بھی اصل گل اے وے کہ اگے اہل بیت نال اونج ویر کمایا نے تے انہاں نوں بلا کے گھر تے مڑ شہید کرایا نے. ہن او اہل بیت دے او پاک جوان تے پاکی ہستیاں تانوں لبدیاں نہیں. ہن دل دا ساڑ این کٹ دیو وی انہاں دے او پتلے بنا کے تے او وچ برچیاں مریندے ہو تے چھریاں چاقو اے ساڑ کٹیندے ودے ہو تے نال جس گھروں آلہ قتل برآمد ہوے قاتل او ہوندا ہے کہ کوئی ہور. آج برچیاں تے بیڑیاں کیڑے گھراں جو برآمد ہوندی ہے پیاں اوہی تے قاتل ہیں.
اللہ تعالیٰ ظالمہ دے ظلم تو بچاوے، شریران دے شر تو بچاوے۔ اے جڑا کام شروع ہو گیا کہ اہل بیت دے پیار محبت دی آڑ یزید نالو وڈا ظلم اے کمار ہے کہ اس نے امام علی مقام دے جسم دے ضربہ لوائیاں۔ ابن زیاد شمر نے امام حسین پاک دے جسم دے ضربہ لائیاں، جسم نو زخمی کیتا۔ اے ظالم بدبخت لوگ ہر سال افسانے غلط رنگ اے غلط ویتہ بیان کر کے امام علی مقام دے دل تے روح دے اتے ضربہ لا رہا۔ شاہ جیونے دا وہ ہے فیصل صالح یاد دا دادا، ہائی دا دوئی کمپنی دا شیعہ طبقے دا، مولی اسماعیل انہاں دا وہ بیان کرنے لگا نا تو شروع ہویا ہین مائیاں پاکا دے دوپٹے اتارے گئے، ہین وال نوچے گئے، ہین وہ دے کل برداشت نہ ہویا، سٹیج اٹھ کے ڈیرے تے چلا۔ مولوی فیس لین گیا نا جی میں کتے نو ٹکر پائی دا نا این پیسے دے دتی ساٹھ دیتی۔ ادا کہ او مولی اسماعیل ہے کہ نیچ قوم دے ہوئے گھٹیا تو گھٹیا ہی ہوئے نا، او دی دھی بہن نال کچھ ہویا ہی ہوئے نا، او کٹ جاندہ ہے، مر جاندہ ہے، ٹوٹے ٹوٹے ہو جاندہ ہے، پر گوارہ نہیں کرتا سٹیجہ تے بیان کیتا جاوے۔ اتھے کوئی اس طرح دا معاملہ ہے بھی کوئی نا، تو اسی سیدہ نو بے غیرہ سمجھے کہ مایا پاکا دے نہ لے کے بکواس کری جا رہے ہیں۔ خبردار میری زندگی شاہ جیونے دے علاقے تے اللہ ترکی میں کتے کول تیرا خون پیوا دے سی۔ باویں اس طبقے دا ایک گال سچی کر گیا تو میں آدھا پہ اپنے باپ دے بارے موقع دا گواہ ہوئے او بیان کرے فلانے ہاتھ نپے، فلانے پیر نپے، فلانے برچیاں ماریاں، فلانے ذبح کیتا۔ اسی آدھا باسو میرا خون کھول دا پہ اگر لفظ نہ بولنی نہیں میں تیری منڈی لا چھڑ ساؤں تے ہزارہ لکھا مائی باپ جنہ دے قدمہ دے دھول تو قربان انہاں دے بارے دے موقع دے گواہی کوئی نہیں، ایویں افسانے دے کہانیاں او کی میں سن دے رہنے ہیں چپ کر کے۔ میں تو اکثر سٹیجہ تے آدھا تجربہ کر لو، شہادتی ملہ نو 4 سال لگاتار بلا لو، انہوں کو بس صرف شہادت ہی سنانی ہے امام حسین پاک دی۔ او پہلے سال امام حسین پاک نو لے آسی فیصل آباد والے پاسو، اتلے سال امام حسین پاک نو لاہور والے پاسو لے آسی، اس تو اتلے سال امام حسین پاک نو ملتان والے پاسو، اس تو اتلے سال ادھر سرگودے والے پاسو۔ کسے نہیں پوچھنا بھی مار کا ہکو ہے کربلا، امام حسین پاک ہکو ہے، اے حادثہ تو کہانی نوی بڑھائی ودا ہے، کسے نہیں پوچھنا۔ سوچن دی گل تے ہے نا، اللہ صحیح سوچ عطا فرمائے، صحیح سمجھ عطا فرمائے، اور پاکاں نو انج منن دی تے انج سمجھن دی توفیق عطا فرمائے جنہاں نال اللہ دی رضا حاصل ہوئے، اللہ دے رسول دی رضا حاصل ہوئے، اے آل بیت ساڈے تے خوش تے راضی ہوویں۔ وآخر دعوانا ان الحمدللہ۔